محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. کافی سارے جمعۃ المبارک دے خطبہ تو سادہ ایک عنوان چلدا بھی ہے کہ اللہ کریم دا عذاب کیڑے اسباب دی وجہ تو اس کائنات دے اندر آندا ہوندا ہے. ترے قسم دے اسباب کلام مقدس دے اندر اللہ رب العالمین نے ذکر فرمائے نا. دو اسباب میں ذکر کر چکا تے تریجا سبب شروع آئی. اگر اے اسباب موجود ہوویں تا سوال ہی پیدا نہیں ہوندا کہ انسانیت اللہ کریم دے عذاب اور پکڑ کو لو بچ سکے. اقوام عالم دی تاریخ شاہد ہے کہ پچھلیاں جتنیاں قوماں نیست و نابود ہویاں تے نام و نشان انہاں دا مٹ گیا. انہاں ترے اسباب وچوں کوئی نہ کوئی ایک سبب انہاں دے اندر ضرور موجود ہے. تے جس ویلے اللہ کریم دا عذاب آ ونجے تا قرآن پاک نے ترے صورتاں ذکر کیتیاں کہ جنہاں نو اپناون نال اللہ دا عذاب آیا ہویا ٹل ویندا ہوندا ہے. گویا کہ ترے اسباب عذاب آون دے تے ترے شرطاں عذاب دے ٹلن دیاں. اے 6 عنوان خاص طور تے بڑے عجب طریقے نال قرآن پاک نے آشکارا کیتن کائنات دے سامنے. چنانچہ جیڑی قوم انبیاء علیہم السلام نال مذاق کرن تے تل ونجے انہاں نو جھٹلا دے وے او اللہ دی پکڑ کولو نہیں بچ سکدی. ایک سبب تا قرآن اے بیان کیتا ہے. دوجا سبب قرآن بیان کیتا ہے اللہ دے عذاب آون دا تے اللہ دی پکڑ دا کہ اگر قوم مطالبہ کرے وقت دے پیغمبر کول بھئی اساں ایمان تا قبول کرے سوں کہ جیرا معجزہ اساں منگدے پے ہیں منہ منگا فرمائشی معجزہ سارے سامنے پیش کیتا ونجے. تے اگر فرمائشی معجزہ اللہ کریم کا پیغمبر دے ذریعے ظاہر کر دے وے پیغمبر دی نبوت دی صداقت دے طور تے وقت اگر اون معجزہ منگن والی قوم وچوں انکار کرن والی جماعت پیدا تھی ونجے تا او منکر جماعت اللہ دی پکڑ کولو بچ نہیں سکدی. تے تریجا سبب اساں شروع کیتا ہے تمہیدی کلمات میں عرض کر چکا ہم اسے سٹیج تے خطبہ جمعۃ المبارک دے عنوان نال کہ جڑے ویلے قوم دے دل اتنے سخت تھی ونجن کہ جڑا نصیحت کرن والا اللہ دا پیغمبر ہے منصوبہ چا بناویں بھئی ای نصیحت کرن والے پیغمبر نو اساں اپنے علاقے تے وطن تے شہر دے اندر نہیں راون دیونا. اے کریندا ہے ساڈے جڑے بنائے ہوئے مذہب ہن پیو ڈاڈے والے انہاں دی خلاف ورزی تے کریندا ہے ساڈے عقائد تے اعمال تے تنقید. جیرے ویلے قوم مشترکہ طور تے اے فیصلہ چا کرے بھئی نصیحت کرن والے نو کڈ دیو شہر وچوں جیرے ویلے قوم اس کڈھن تے تل ونجے او اللہ کریم دی پکڑ دے عذاب کولو بچ نہیں سکدی ہوندی. جیرے علماء کرام ہیں اے انبیاء علیہ السلام دے وارث ہیں. چنانچہ
اگر انبیاء علیہم السلام نو شہر وچوں کڈھن نال قوم عذاب تو نہیں بچ سکتی، اگر کہ عالم نو محلے والے اس وجہ تو کڈھ دے وے کہ اے سانو نصیحت پیا کریندا ہے، نیکیاں دی اچھے عقائد بیان کریندا ہے، اچھے اعمال دی تلقین کریندا ہے، ساری غلطیاں آشکار کر کے تے انہاں غلطیاں کول بچن دی سانو نصیحت کریندا ہے، اگر انبیاء علیہم السلام دے ورثاء علماء نو محلے والے اس بنا تے کڈھن تو تل ونجن تے محلے والے بھی اللہ دی پکڑ کول نہیں بچ سکتے۔ یہ بات ایک ایسی صاف تے واضح ہے جس کا انکار کم از کم کوئی صاحب فہم و ذکا انسان نہیں کر سکتا۔ چنانچہ اللہ دے پیغمبر دا اسا قصہ شروع کیتا آئی، قوم دے سامنے جڑے ویلے مسئلہ بیان کیتا تے قوم تل گئی، اللہ کریم نے منظر بیان کیتا سورۃ الاعراف وچ، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وما کان جواب قومه الا ان قالوا اخرجوهم من قريتكم انهم اناس يتطهرون۔ حضرت لوط علیہ السلام جرے ویلے بد کردار قوم دے سامنے مسئلہ بیان کیتا ہے، قوم نو او مسئلہ راس نہیں آیا، تل گئے اللہ کریم دے پیغمبر نو شہر وچوں کڈھن تے آپس وچ اتفاق کیتا ہی نے کہ اے جے نصیحت کرن والے پیغمبر نو اتھاں وسطی وچ راونا نہیں چاہیدا، اے تاں نت تنقیداں کریں دے سارے کردار تے، نت ایدیاں گلاں ہونیاں نو سارے کریکٹر دے بارے وچ، یار وال کے کریے اکے اخرجوہم من قریتکم، حضرت لوط علیہ السلام نو کڈھ لیو اپنی وسطی صدوں وچوں، تے جڑے حضرت لوط دا مسئلہ منن والے انہاں نو بھی وسطی دے اندر رہنا نہیں چاہیدا۔ بس جس ویلے منصوبہ بنایا انہاں تے حضرت لوط علیہ السلام دی قوم دے اندر ڈھا قسم دے گناہ ہن، خاص طور تے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے اپنی مقدس زبان نال فرمایا کہ 10 قسم دے عیبن حضرت لوط علیہ السلام دی نافرمان قوم وچ، اللہ کریم دی لا ریب کتاب وچ رب کائنات نے ایک انہاں دا خاص طور تے گناہ ذکر کیتا ہے، انکم لتأتون الرجال شہوۃ من دون النساء، اتنے نافرمان تے بدکار بد کردار مرد نال غلط کام کرن والے، آپ صلی اللہ علیہ وسلم فرمینے اے میرے امتیوں 10 قسم دیاں عادتاں عملتھا قوم لوط، اے حدیث شریف دے لفظ بیٹھا پڑھدا کہ 10 قسم دے گناہ خاص طور تے قوم لوط نے کیتے، ایک گناہ انہاں وچوں اتیان الرجال بعضهم بعضا، بھری مجلس دے اندر مرد نال بے حیائی والا کم کرن والا، ایک نمبر 2
وَرَمْيُهُمْ بِالْجَلَائِكِ وَالْخَزْفِ، کمانیاں دے اندر کنکریاں پا کے گیٹیاں پا کے رستے تے گزرن والے بندے نو نشانہ بناونا، اگلے بندے نو چڑھاون واسطے کمانیاں دے اندر چھوٹے چھوٹے کنکریاں دے پتھر جا پینے آن، او فلانا بندہ ویدا پیے انہوں چڑھاونا ہے، اس نال مذاق بناونا ہے، اکھے وال صورت کے لیے بالجلائک والخزف، پتھراں نال نشانہ بناونا تاکہ اگلا بندہ پریشان ہوئے کہ پتھر تے گیٹا کیرے پاسوں مینوں آ کے لگے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے منع کیتے حدیث شریف نال کہ اے میرے امتیوں، کہیں بندے دے پاسے تساں تلوار والا اشارہ نہیں کرنا، تیر نال اشارہ نہیں کرنا، ہو سکتا ہے متا ہاتھ چکے تے تیر تے تلوار نال میرے امتی نو نقصان نہ ہو ونجے۔ ساری شریعت دا مسئلہ ہے، بندہ کوئی دھار والی شے کینو دیون لگے تا دستے والا پاسا آپ نہیں پکڑنا چاہیے، کینچی دیون لگے کوئی دوجے نو تا دستے چو پکڑ کے نہیں دیونی چاہیے۔ شریعت دا مسئلہ کہ دھار والا پاسا اپنے ہاتھ وچ رکھ تے دستے والا پاسا گھنن والے دے سامنے کر، چھری بندہ کینو دیون لگے تا جیڑا دھار والا پاسا ہوندا ہے بندہ اپنے ہاتھ وچ رکھے تے دستے والا پاسا اودے سامنے کرے تے آ کے ہاں اے گھن چھری، کیوں ہو سکتے بندہ دستہ اپنے ہاتھ وچ رکھے تے دھار والا پاسا چھری گھنن والے دے سامنے کرے تے او دھار والے پاسے نو ہاتھ گھتے، ہو سکتا ہے متا ہاتھ زخمی تھی ونجے، نبی دا امتی پریشان تھی وے، آمنہ دے لال کل امت دی پریشانی برداشت نہیں ہوندی، سانو پرواہ نہیں۔ اکثر اتھوں بندے فوت تھی ویندن، بھئی پستول چیک کریں گولی چل گئی ہے، اگلا پکڑی بیٹھا ہوئی پتہ نہیں لگا، شریعت بہت سخت پابندی لئی ہے۔ رامیہم بالجلائک، کمانیاں دے اندر پتھر پا کے نشانہ بناونا رستے تے گزرن والے انو، جی میں ہون وچوں رواج نکل آئی، وہ پٹاخے نہ نکلے، سائیکل جو ویندا پہ تے پچھو سٹ چھوڑا، وہ قوم لوط والی عادت ہے، مسلمان چاہیے بندے نا۔ اگلا بندہ پریشان، بھئی کوئی ٹائر پھٹ گئے کہ چکر چل گئے، چٹی داڑھی ویندا جو رستے پٹاخا سٹ دیتا، وہ لوط علیہ السلام دی بد کردار قوم والی عادت مسلماناں چ۔ عاملت قوم لوط تے نمبر 3 لابہم بالحمام، کبوتر اڈاونے، اے بھی لوط علیہ السلام دی قوم دی عادت آئی۔ کوئی ناراض تھی بھی ہوں میں کیا کرا، میں جو مسئلہ بیان کریں نا تے اگلے دن سارے خلاف کریں نا۔ ایک بندے جو ایڈے دے موڑھا تک وال رکھے ہوئے ہیں نا، تے میں جو والا والا مسئلہ کیتا تے او ناراض تھی میں لگے میرے تے ہٹ کی، حالانکہ میں کہیں دے خلاف تقریر نہ کریں دا ہوندا اگے یاد ہاں بھئی کانے کو کان کھڑے کوئندہ ہے۔ لابہم بالحمام، کبوتر پالنا منع نہیں، متا کو منع ہے، پالنا منع نہیں، دین دے خلاف بن دے شوق، جر ویلے بندہ انہاں دے شوق وچ دین نو بھی ضائع کر باوے، انہاں دے شوق وچ لگے، نماز دی پرواہ ہی نہیں رہی، روزے دی یاد ہی نہیں رہی، قرآن دی تلاوت ہی یاد نہیں رہیاں،
تے جیرے شوق نال بندے دے دین تے زد آون لگ ونجے اس ویلے او شوق حرام ہوویں دے شریعت وچ لابہم بالحمام ایک بھائی حدیث شریف سناواں سینے جھل کے سنا ہے ایک بندہ کبوتر دے پیچھو بھجدا ویندا آئی آپ صلی اللہ علیہ وسلم نے ڈٹھا تے آپ نے فرمایا شیطان دے پیچھو شیطان ویندا پیا ہاں احساس جو نہیں رہا انہیں آرڈو پکھواں نو لڑاونا مرغے نو لڑاونا بٹیرے نو لڑاونا جانوراں نو آپس وچ لڑاونا اے ایویں ہے جویں بندہ ڈو فرشتہ نو پھڑا چھوڑے اللہ اللہ لابہم بالحمام انہیں پالنا منع نہیں کبوتر پالنا جڑے کبوتراں دی شوق وچ لگ کے بندہ دین نو وجا باوے آپ صلی اللہ علیہ وسلم دا ایک ننا منا صحابی آئی وہ ایک چڑی پالی ہوئی آئی قدرت خدا دی وہ چڑی مر گئی وہ انجے اور چڑی نہیں جی میں ساریاں چڑیاں نمونہ ہی ہوئی وہ کو نغیر سڑے نے عربی چ چڑی اور نمونے دا پکھو چھوٹا جڑا بچہ آئی تاں پتہ لگے اللہ دی آئی ہوئی نال وہ چڑی مر گئی تے او شودا معصوم بڑا موجھا تے مغموم بیٹھا آئی آپ صلی اللہ علیہ وسلم نو پتہ لگے کہ میرے ننے منے صحابی دی چڑی مر گئی ہے حدیث شریف وچ آئے نبی پاک چڑی دی پرچاونی کرن واسطے ونج وڑے چڑی دی تے اتھا آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا یا ابا امیر ما فعل النغیر اے آپ صلی اللہ علیہ وسلم دے لفظ بیٹھا پڑھتا او پنجرے دے نال موئی ہوئی چڑی نو دیکھ دیکھ کے دے روندا بیٹھے آپ صلی اللہ علیہ وسلم نے تسلیاں دتیاں سر تے ہاتھ پیراں تے فرماون لگے ابو عمیر اے دس تیری چڑی تیرے نال کے کیتا مر گئی ہے جی فرمایا خیر ہے اللہ دی مرضی خیر ہے کوئی اور کیا بولے چھوٹے بچوں واسطے یا وڈے آدمی واسطے پرندے دا پالنا کوئی ناجائز نہیں بشرطے کہ بندہ دی بھوک تس دا ضرور خیال کیتی راوے تا حدیث شریف وچ آئے آپ صلی اللہ علیہ وسلم فرمیندے اللہ کریم نے جری رات مینوں معراج علی سیر کرائیے میں جہنم دے اندر جھاتی پا کے ڈٹھے ایک مئی پھردی ودی آئی جہنم دے اندر پیٹ پھٹا ہوئے آدرا باہر نکلی آدرا حد دے چاہیاں ہوئن آپ صلی اللہ علیہ وسلم فرمیندے نا ایویں چیخاں ودی مریں دیئے جیویں کھوتا چیخاں مریں داؤں دے تے میں جبریل کل پوچھے اے جبریل مائی کونے اگو مینوں اپنے فرشتے جرے نال وزیرن ڈوہیں جبریل تے میکائیل جواب رہن اللہ دے پیغمبر اے جری مائی بڑی نیک بی بی آئی اس ایک بلی پالی ہوئی آئی ایک نیوار بلی نے کچھ نقصان چا کیتے آخر بے زبان جو ہوئی نا اس کے کیتے بلی نو رسی نال بن چھوڑے کلے نال تے بلی نو کھاون پیون واسطے بھی کوئی شے نہیں دتی بلی میاؤں میاؤں کرے بھوکتے تس دی وجہ تو آپ صلی اللہ علیہ وسلم فرمیندے نا مائی نو غصہ ہے لوہی دی سلاخ چاہ کے ماریے تے بلی دا پیٹ پھٹ گیا بلی دی آدرا باہر نکل آیاں بلی میاؤں کر کے چیخ مار کے مر گئی جبریل جواب دے اللہ دے محبوب 70 سال ہو گئے اس مائی نو جہنم دے اندر پھر دے ہویا پیٹ پھٹا ہوئے آدرا باہر نکلیاں ہویاں کھوتے اور چیخاں ودی مریں دیئے اللہ دے پیغمبر 70 سال تو عذاب تھی دا پیے اجڑ تونیوں مظلوم بلی دا حساب بھی پورا نہیں ہویا سادہ کی حال بن سی بندہ جے کر انہاں شیاں نو پالے تا کم از کم خیال رکھے
اللہ اللہ اشر و خصال عملت قوم لوط وضرب الطفوف وشرب الخمور۔ ہن چوتھی برائی آئی نے، چوتھا گناہ قوم لوط دے اندر اے ڈھول وجاونے، اے وی قوم لوط دی بد کردار قوم دی عادت آئی۔ دنیا مست ہے، جھمبیر بارہ دے تیار ہیں، میرا سی ڈھول پیا مرے دے، خان صاحب ہونا جھمیر پہ مرے دے، چاستا آ گئے جی، ہاں مزہ آیا کہ نہیں کہ بڑا مزہ آیا جی، ہزارہ روپے اڑدے پین تے آپ صلی اللہ علیہ وسلم فرمیندے نا ضرب الطفوف، اے ڈھول وجانے بھی لوط علیہ السلام دی بد کردار قوم دی عادت آئی، اور وشرب الخمور، تے شراب پیونا، نشے والی چیزاں استعمال کرنا، اے بھی لوط علیہ السلام دی قوم دی عادت آئی۔ گنتے آندے ہو کہ کون وا تو دوبارہ شمار کرے، مرد مرد نال بے حیائی کرے ہک، اے بھی لوط علیہ السلام دی قوم دی عادت آئی۔ نمبر 2 کبوتر بازی کرنا، جو دین دی فکر بھی نہ راوے، اے بھی لوط علیہ السلام دی قوم دی عادت آئی۔ نال نال کمانیاں وچ پتھر پا کے تے مسافراں نو مارنا، لانگو بندے نو مارنا، اے بھی لوط علیہ السلام دی قوم دی عادت آئی۔ نمبر 4 شراب پیونا، اے بھی لوط علیہ السلام دی قوم دی عادت آئی۔ نشے والیاں چیزاں استعمال کرنا، ڈھول واجے، لوط علیہ السلام دی قوم دی عادت آئی۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمیندے نا واسافر سیٹیاں مارنا لانگھن والے بندے دے اوتے یا مذاقن تماشے دے طور تے، اے وی لوط علیہ السلام دی قوم دی عادت آئی۔ مسلمان تے نہ کرے جو مسلمان تا ایڈا تجربے کار تھی کہ بے سیٹی موج پاون دی لوڑ کو نہیں، لوگ انگلیاں موج پا کے سیٹیاں مرے نے، کمال ہے بھائی۔ وَالتَّصْفِيقِ ہور خرابی آئی نے کہ مذاقن تاڑیاں مارنا، اے بھی لوط علیہ السلام دی قوم دی عادت آئی۔ آج کل تو میرے خیال شوق کو نہ ہو مذاقن اللہ اور سنے دساں اگلی گل جھلے ذرا اپنے آپ کو کسلیا داڑھی مناونا تے کتراونا، اے بھی لوط علیہ السلام دی قوم دی عادت آئی۔ طول الشوارب، اے جڑیاں مچھاں دا حصے اگلا ہونٹا دے اتے، اس حصے نو وڈا کر کے رکھنا تاکہ کھاون پیون دی چیزاں دے نال بھی ٹچ تھیوے، اے بھی لوط علیہ السلام دی قوم دی عادت آئی۔ آج تا میرے خیال کون ہو سی مسئلہ سن گھنے بھئی مٹھ تو گھٹ داڑھی رکھان دا ٹکے دا ثواب ہی کون، ہاں مت سمجھے ثواب ہے، جی میں داڑھی مناون گناہ ہے، ایویں داڑھی مڑ تو چھوٹی رکھاون گناہ ہے۔ اگے بھی مسئلہ سنے نہ ہونا کہ اے ایسا گناہ ہے کہ فرشتہ دی قلم چلدی ہی چلدی پئیے، بندہ جے کر جھوٹ مارے چلو 1 منٹ دا گناہ لکھی سی، غیبت کرے 5 منٹاں دا گناہ لکھی سی، بندہ کہندے خلاف کوئی زیادتی کرے چلو گھنٹے دا گناہ لکھی سی، لیکن داڑھی مناون والا ایسا گناہ ہے، کتراون والا ایسا گناہ ہے کہ فرشتہ دی قلم چلدی ہی چلدی پئیے۔ اللہ اللہ فیشنی داڑھی دا ٹکے دا ہی فائدہ کون، اللہ اللہ ہاں حدیث شریف یاد آ گئی ہے سن گھنو، میں کیا کہ بھئی جڑی میں اپنی مسجد تقریراں کرے نا اے باقی ملکی تقریراں دے انداز تو ہٹ کے ہونیاں نا۔ آپ صلی اللہ علیہ وسلم نے خط لکھا ایران دے بادشاہ نو، دین اسلام دی دعوت دیتی،
رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے آمنہ دے لال دی طرفوں خطاں دا بھی آئی جرا اللہ کریم دا سچا رسول بن کے آ جائے. پہلے اپنا نام لکھے آپ صلی اللہ علیہ وسلم, لکھوائے آپ صلی اللہ علیہ وسلم نے. تے جرے خاتون دو گیا ایران دے بادشاہ پرویز دو آکھن لگا ہے میرا غلام ہو کے دیویں مینوں لکھ دے کہ میرا نام پہلے نہیں لکھا تے اپنا نام پہلے چا لکھا ہی سو. خط نو پردے پردے کر چھوڑے اپنے گورنر نو آکھن لگا اے کو غلام ہو کے عرب دا تے میں شہنشاہ نو لکھدا پیے جلدی کرو بندے بھیج کے انہوں پکڑ کے میرے سامنے پیش کرو. اگا خط زیادہ پڑھوایا چھڑوایا ہی کو نہیں. یمن دے گورنر تو جرے آرڈر ہے اس دو بندے بھیجن آپ صلی اللہ علیہ وسلم نو گرفتار کرن واسطے. تے جرے آپ صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر ہیں سفیر بن کے آدھے پہن دو بندے ارادہ ہے آپ نو گرفتار کر کے اساں پیش کرنے اپنے بادشاہ پرویز دے سامنے. تے جرے سامنے ہے آپ صلی اللہ علیہ وسلم دا چہرہ رتا لال ہو گیا ہے. فرماون لگے ایک شکلہ بنا کے میرے سامنے ہے بیٹھے ہوں. سیر دیاں کتاباں اٹھا کے دیکھو سیر دیاں کتاباں وچ مذکور ہے انہاں دیاں مچھاں وڈیاں ہن تے داڑیاں منیاں ہویاں. آپ نے فرمایا کہ شکلاں بنا کے آ گئے ہوں. آکھن لگے ہمارا نا ربنا ساکو اپنے بادشاہ پرویز ڈرے کہ داڑیاں منائیاں کرو تے مچھاں ودھائیاں کرو. آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا داڑی منی ہوئی تے مچھاں ودیاں میں آمنہ دے لال نو رب کعبہ دی قسم ہے جے کر تساں سفیر نہ ہوندے جے کر قاصد بن کے نہ آئے ہوئے ہوندے تو میں آمنہ دا لال تواڈی انہاں شکلاں نو دے کے جے سفارت دا لحاظ نہ ہوندا میں آمنہ دا لال تواڈیاں گرداں قلم کرا سٹا ہو. ہن دسو بھئی مسئلہ چھوٹا کہ وڈا. رب کائنات دی مینوں سو اسلام وچ سفیراں دا احترام ہے کاسداں دا احترام ہے. جے کاستاں دے سفیراں دا احترام نہ ہوندا میں وڈی مچھیاں لانو داڑھی منے ہویا نو کدی اپنے سامنے جیندا برداشت کوئی نہ کرا. ول ونجو اللہ کریم نے تواڈے بادشاہ دے ٹکڑے ٹکڑے کر سٹے نا مارا گیا انہیں حیران ہو گئے. اساں تا جیندا جاگدا اونوں چھوڑ کے آسے آرڈر گھن کے آسے گھبرا کے جڑے پچھو تے ولن لگے. صحابہ کرام بھی بڑے تعجب نال سننے نا اللہ کریم نے وہی نال دس دیتا ہے جڑا آمنہ دے لال نال دشمنی کرے میں اللہ کریم انہوں زندہ نہ چھوڑیندا ہوندا. اے میرے محبوب تواڈے خط نو ریزہ ریزہ کیتا ہے میں اللہ کریم دی بادشاہی نو بھی ریزہ ریزہ کر چھوڑے سا. اللہ اللہ بڑے بڑے اے دنیا تے ٹر گئے ادھی دنیا دا حکمران پرویز دے نام و نشان بھی باقی نہ رہیا. اللہ اللہ اتنی خودی تکبر نہ کر بندیا اتنی خودی تکبر نہ کر بندیا. او دس تو کتھے تے تیرا مکان کتھے تو کتھے تے تیرا مکان کتھے. دارا سکندر نمرود جے ٹر گئے دس انہاں دا نام و نشان کتھے. او جس دے تخت نو ہوا اڑے دیاں سن او شان والا سلیمان کتھے. او حافظہ موت نے آن فنا کی تئی مالک حکمت دا شاہ لقمان کتھے. کئی ایتے اپنی بادشاہیاں تے ناز کرن والے ٹر گئے. آپ صلی اللہ علیہ وسلم دی اصل گل سناون لگا ہم جے سفیر تسا نہ ہو دے تا گردنا قلم کرا سٹا. طول الشوارب مچھا ودا کے رکھ اے جانا خیال کرے اے نا طول الشوارب دا مانا مچھاں دا او حصہ جڑا ہوٹاں دے اوتے ہے. بندہ پانی پیون لگے تے وچ آویں روٹی کھاون لگے تے وچ آویں بندے دا او کھانا پیونا بھی حرام دے. مسلمان دا طریقہ یوں رکھا ہے داڑھی اول تے داڑھی مچھا ڈوہے چٹ
اوکا بالکل کلین شیو جو بال کو چاہ کھڑوے تا بال کوئی خطرہ پائے ویندے بھئی ابا چاہی کھلوتے کہ اماں ہے تے جے کر داڑھی منہی تے مچھا رکھائیاں ور رکھائیاں ایویں جو بالکل اتو والا ہونٹ نظر ہی نہیں آتا تے وقت نئی دی دکان تے وہاں بیٹھا نا اس کو میں کیا کر کے سنت بنا لیا سنت کے اے جڑی جا ہے نا اے وچا لیا نہیں ایک سنت بنا آہا اے سنت منی بیٹھے اے سنت پیا بنائے دے صدقے ونیا مسلمان واہ مسلمان ہیں اللہ اللہ کوئی گل ہوئے تو بندہ روے طول شوارے بو جے کر اے ہونٹ والیاں مچھاں ودیاں ہویاں کھاون پیون دی چیزاں وچ ویندیاں پیاں تے نال کھانا پینا ٹچ تھی کے اندر ویندا پیا کھانا پیونا حرام دا بے شک اے جاوتی ہوئی ہوئے کوئی حرج نہیں حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے اے مچھالے پاسے ودھے ہوئے ان وٹ بھی دینے ہونے لوط علیہ السلام دی قوم دی عادت آئی تے مچھالے ہونٹ والیاں جائیاں انہاں نو ودا کے رکھنا اے وی لوط علیہ السلام دی قوم دی عادت آئی آپ صلی اللہ علیہ وسلم گناہ بیان کریں دے تے کریں دے اللہ دے پیارے پیغمبر فرمائے لباس الحریر او کیڑیاں دے منہ وچوں جڑا ریشم نکل دے او ریشم پاونا اے وی لوط علیہ السلام دی قوم دی عادت آئی آپ صلی اللہ علیہ وسلم اپنے حجرے وچوں نکلے نا ایک ہاتھ دے اندر سونا چایا ہوئے دوجے ہاتھ دے اندر خالص ریشم چایا ہوئے تے فرماون لگے میری امت دے اتے دو چیزاں مردہ تے حرامن مردہ تے حرامن دو چیزاں اے بوس کی علی قمیض ریشم وچ کونی ملی گال کرے بوس کی پا کے کئی ساری ساتھی پوچھ دین بھئی اے ریشم تک یہ نہیں ریشم لباس الحریر او ریشم جیڑا کیڑا دے منہ وچوں نکلدا ہے او اتنا سارا لباس ہوئے تے کٹھا چا کرو تے مٹھی جاویں دے او ریشم حرام ہے سونا بھی مرد واسطے حرام بھاویں گھر وچ ہوے تاں وی حرام مسلمان مرد واسطے باویں سفر ہی چوے تاویں سونا حرام زیادہ تاویں حرام تے باویں سونے دی مدری ہوے تاویں چپ کر گئے ہو بے شک عمل نہ کرو ہن میں عمل تو نہ کروا سکتا لیکن تصدیق تو کرو چا سونے دی مدری ورا مسلمان شوق نال پہندا ہے مسئلہ پوچھ دین استاد جی کہ سفر وچ خیر ہے وہ جیویں ہزار وچ پاونا حرام ہے مرد واسطے سونا سفر وچ مرد واسطے سونے دا ماسا ہی حرام ہے مرد واسطے قطن کوئی گنجائش نہیں جی جے کرو سفر وچ بندہ ودا ہوے تے پیسے مک ونجن یا کوئی تھی تے بندہ سونا وچ انج نہیں تے چاندی چپاوے چاندی دی مدری پئی ودے کم از کم اتنے پیسے تا وڈیج پوسن بندہ گھر تا پہنچ سکدا ہے اے بہانے نے ہاں بہانے نال کم نہیں ٹردا
10 قسم دیاں خرابیاں قوم لوط وچ تے انہاں جے ویلے حضرت لوط علیہ السلام دی زبان وچوں سنے اللہ دا پیغمبر منع پیا کریں دے سانو کبوتر بازیاں چھوڑ لیو، کمانیاں نال پتھر پا کے نشانہ بناونا چھوڑ لیو، مرد نال بے حیائی کرے چھوڑ لیو، ڈھول وجاونے چھوڑ لیو، نشے والیاں چیزاں پیونیاں چھوڑ لیو، آدھے ویندے بندے تے سیٹیاں مارنا چھوڑ لیو، تاڑیاں مارنا چھوڑ لیو، ریشمی لباس پاونا چھوڑ لیو، جے ویلے اے گلاں انہاں سنیاں کبوتر بازیاں چھوڑ لیو، اللہ دے پیغمبر دے بارے مشورہ چا کیتا اخرجو من قریتکم انہم اناس یتطہرون، اے وڈا پاک بندا ہے، اساں تا برداشت نہیں کر سکدے حضرت لوط علیہ السلام دا وجود، تے جے ویلے اے مشورہ مکمل کیتا ہے حضرت لوط علیہ السلام دے کڈھاں دا، رب کائنات نے منظر بیان کیتا ہے قرآن پاک وچ ولما رسلنا لوطا سیئ بهم وضاق بهم ذرعا وقال هذا یوم عصیب، اللہ دا فیصلہ تھی گیا کبوتر بازاں نو میں تباہ و برباد کراں، مسافراں نو ڈاکے نال لٹن والا نو تباہ و برباد کراں، بڑی مجلس دے اندر مرد نال بے حیائی کرے تے باقی تماشا دیکھن میں اللہ تباہ و برباد کراں، کمانیاں وچ پتھر پا کے مینن والیاں نو نشانہ بناون والیاں نو برباد کراں، داڑھی مناون والیاں نو میں برباد کراں، مچھاں ودھاون والیاں نو میں اللہ برباد کراں، سیٹیاں تے تاڑیاں مارن والیاں نو میں اللہ برباد کراں، شراب دے عادیاں نو میں اللہ برباد کراں، ریشمی لباس پاون والیاں نو میں اللہ برباد کراں، آگے اللہ کریم دی طرفوں فرشتے ترے نوجوان حسین چھوکرا دی شکل وچ حضرت لوط علیہ السلام دے دروازے تے آ کھلوتے، اساں مہمان ہیں، بسم اللہ ہو، گھر دے اندر تون کے بلائے حضرت لوط علیہ السلام نے، اللہ دا قرآن دے سیئ بہم وضاق بہم ذرعا، تے دل دے اندر بڑی تنگی محسوس کی تھی حضرت لوط علیہ السلام نے، ہائے اے حسین نوجوان میرے مہمان بن کے آ گئے تے چھتی قوم ظالم پلیت راہ خرابیاں کرن والے پتہ نہیں کہ کرے سن میرے مہماناں نال، ذاق بہم ذرعا، دل وچ بڑی تنگی محسوس کی تھی، لیکن منہ نال اللہ دے پیغمبر نے گل کوئی نہیں کی تھی، دل وچوں ہی کو آواز آئی تے وچوں آکھن لگے ھذا یوم عصیب، آج تا وڈی مشکل نہار آ گئی ہے میرے اوتے، تا پتہ لگے اللہ فرما دے وجاہ قومہ یہرون الیہ، اور گناہ کرن والی اے بالی قوم بھج کے آ گئی، ایویں معلوم تھی دے جویں شیطان انہاں نو چکیاں دا ہوئے، یورعون شہوت انہاں نو چکیاں دیے، شیطان انہاں نو چکیاں دے، آ گئے دروازے تے آکھن لگے کڈ اپنے مہماناں نو، حضرت لوط علیہ السلام پریشان ہو کے فرماون لگے یا قوم ہؤلاء بناتی ہن اطہر لکم فاتقوا اللہ ولا تخزون، کچھ تو حیا کرو، بھلا ایسی بدماش قوم شراب دے نشے وچ مخمور، ایک مسئلہ میں کو یاد آ گیا سن گنو، آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے شراب بناون والے تے اللہ دی لعنت، شراب پیون والے تے اللہ دی لعنت، شراب گھنن والے تے اللہ دی لعنت، شراب ویچن والے تے اللہ دی لعنت، تے جیڑا شراب نو چاہ کے دے آوے اس کھڑن والے تے بھی اللہ دی لعنت، ہن دے پے ہو، ہاں کیڑے کیڑے مسئلے بندہ کرے، آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا قال النبی صلی اللہ علیہ وسلم لا
یشرب الشارب الخمر حین یشرب وهو مؤمن ولا یسرق السارق حین یسرق وهو مؤمن ولا یزنی الزانی حین یزنی وهو مؤمن او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. آپ صلی اللہ علیہ وسلم دے لفظ بیٹا پڑھدا فرمانے لا یشرب الشارب الخمر حین یشرب وهو مؤمن. شرابی جڑے ویلے شراب دا پیالہ منہ نال لیندے وهو مؤمن دل وچ ایمان راندا نہیں. لا یسرق السارق حین یسرق وهو مؤمن. اے بھی حدیث دے لفظ بیٹھا پڑھدا جڑے ویلے چور چوری کرن لگدا دل وچوں ایمان والا بوٹا ٹپ رہا ویندا ولا یزنی الزانی حین یزنی وهو مؤمن. نبی پاک فرماندے زانی بندہ جڑے ویلے زنا کرن لگدا ایمان والا نور دل وچوں نکل ویندا کانہو ذلا. آپ صلی اللہ علیہ وسلم فرمائے ایمان والا نور زانی دا شرابی دا چور دا اتے ون کھلوندا کانہو ذلا جویں تمبو بندے دے سر دے اتے اڈا ہویا ہوئے ایمان وی انجے سر دے اتے کھلو رہندا ہے. تے جے کر بندہ اے غلطیاں کرن تو بعد توبہ کر گیا ہے آپ فرماندے ایمان والا نور بھی بندے دے دل وچ ول آندا ہے. تے جے کر اے غلطیاں کرن والا توبہ نہ کرے تا ایمان ٹر ویندا لعنتاں کریندا ہے ولدا کدی نہیں. ایک اور حدیث یاد آئی ہے قال النبی صلی اللہ علیہ وسلم اذا زن العبد خرج عنه الایمان او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. جڑے ویلے کوئی بندہ زنا کرے دے ایمان دے دل وچوں نکل ویندا ہے. جے توبہ چا کرے تا ایمان ولدا ہے جے توبہ نہ کرے تا ایمان ولدا نہیں. اللہ اللہ سادے پتہ نہیں کیڑے کھاتے نا کیڑیاں سوچاں تے کیڑے خیال. دعوی اللہ غفور رحیم ہے بہت بڑا دکھ ہے شیطان دی طرف. اللہ قرآن ہی فرمائے میں غفور الرحیم تا ہاں پر کیویں الا من تاب و آمن و عمل عملا صالحا. جیڑا بندہ توبہ چا کرے اگا واسطے وعدہ چا کرے جو وعدے میں کم نہیں کرنا ان ربک من بعدھا لغفور الرحیم. بندہ توبہ کرے اگا واسطے وعدہ کرے میں اللہ اس تو بعد غفور الرحیم. یہ نہیں گناہ جو بڈھا کھلوتا تے اللہ غفور رحیم ہے ہاں کھلا کھاتا نہیں. خیر شراب دے نشے وچ دھت آ گئی چھتی قوم آکھن لگی مہماناں نو کٹ. حضرت لوط علیہ السلام فرمائے جڑیاں تواڈے گھر دے اندر بیویاں موجود ہیں اور روحانی طور تے میریاں بیٹیاں اللہ تو ڈرو ظالمو. اللہ کریم نے جڑے ویلے حلال رستہ تواڈے واسطے تجویز کیتا ہویا ہے کیوں حرام کاری والے پاسے آندے ہو. کوئی تڈرو لا تخزون فی ضیفی مہماناں دے سامنے مینوں شرمندہ تا نہ کرو. اوے کوئی تواڈے وچوں بھلے مانس بندہ کوئی نہیں. آکھن لگے مولانا فی بناتک من حق و انک لتعلم ما نرید. زیادیاں گلاں نہ کر سانو کوئی مطلب نہیں بیویاں نال تے جڑے ارادے نال اساں کھلوتے مہماناں نو کڈ. حضرت لوط علیہ السلام رو پہتے اس ویلے عرض کرے ننا او لو ان لی بکم قوا او آوی الى رکن شدید. اصل بےمانی کیتی ہے لوط علیہ السلام دی بیوی نے. قرآن پاک دے الفاظ ہیں نا وہی سن گنو یار. اللہ دی کتاب میرے سامنے رب کائنات نے فرمایا ضرب اللہ مثلا للذین کفروا امرأۃ نوح و امرأۃ لوط کانتا تحت عبدین من عبادنا صالحین
الشياطين فخانتاهما فلم يغنيا عنهما من الله شيئا وقيل ادخلا النار مع الداخلين. آیت نمبر 10 سورۃ التحریم 28 پارہ. اللہ نے مثال بیان کی تھی لوط علیہ السلام دی ٹبری دی، کہندے واسطے للذین کفروا کافر بےمانہ واسطے حضرت نوح دی بیوی تے لوط علیہ السلام دی بیوی دی مثال کانتا تحت عبدین من عبادنا صالحین. حضرت نوح تے حضرت لوط صالحین اعلی درجے دے نیکان، اے دوویں عورتاں انہاں پیغمبراں دے گھر وچوں، پر اللہ کریم فرماتا ہے فخانتاہما، انہاں دوہاں نے خیانت کی تھی حضرت نوح تے حضرت لوط دی. میں رک گیا، توجہ کرے سارے احباب خوب توجہ کرے. فخانتاہما قرآن دے لفظ ہیں، حضرت نوح دی بیوی خیانت کی تھی، لوط علیہ السلام دی بیوی بھی خیانت کی تھی. یاد رکھے اے عزت دی خیانت نہیں، دعوت دی خیانت ہے. میں وضاحت کرا، حضرت آدم علیہ السلام کو گھن کے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم تک اے جتنے انبیاء علیہ السلام اللہ بھیجن، کوئی پیغمبر بھی اے جیا نہیں گزرا کہ جدے گھر دے اندر بد کردار کوئی عورت بیوی بن کے آئی ہوئے. پیغمبر دی بیوی بد کردار نہیں ہو سکتی. انہاں کیویں خیانت کی تھی، عزت دی خیانت نہیں، دعوت دی خیانت. کے مطلب نوح علیہ السلام دی جیری بیوی آئی خیانت کرے دی آئی کیویں، ایک تا مسئلہ کوئی نہ سمنا تے حضرت نوح علیہ السلام جیرے پاسے وجنا ہویا تبلیغ کرن واسطے، واز کرن واسطے، مسئلہ توحید بیان کرن واسطے، اے اپنی قوم نو من کے پہلے دسا دے دی آئی جو فلانے پاسے دا جو دورہ تے ٹورے وہ اگو پھر ویندن تے زیادتیاں کرے دیا. اے خیانت تے حضرت لوط علیہ السلام دی بیوی دی خیانت کہ جیرا پروگرام ہوئے حضرت لوط علیہ السلام دا قوم نو من کے اطلاع کریں دیوں دی آئی تے جیرے مہمان ہیں گھر دے اندر اے بھی حضرت لوط دی بیوی نے اپنی قوم نو من دسا آئی. اے خیانت ہے، عزت دی خیانت نہیں. اللہ اللہ خیر. اللہ کریم فرمیندے پریشان تھی اجر ویلے اللہ دا پیغمبر لو ان لی بکم قوہ او آوی الى رکن شدید. اگے میں پچھلے جمعے سنایا ہے تے وقت ذرا ایک بار یاد دہانی دے طور میں سن گنا ہے کہ اے جری صدوم دی وسطی ہے حضرت لوط علیہ السلام دی اپنی اصل برادری تھا کوئی نہیں. اے لوط علیہ السلام دے ساورے حالن اتھا آپ نے شادی کیتی ہوئی آئی. خیر ہن اللہ دا پیغمبر رو پہ لو ان لی بکم قوہ، ہائے کاش میری اصل نسب علی خون علی تھا برادری ہوندی. معلوم ہوندے کیری گل کرا یار، چلو نہ کرے نہ کرا نہ کرا. اچھا بس سنا ہے ذرا، اللہ مسئلہ سمجھا دیتا ہے. لو ان لی بکم قوہ او آوی الى رکن شدید، جے کر اپنی برادری نہ ہوئے غیر برادری جو بندہ جے کر رشتہ چا کرے تا پکا اعتبار انہاں دا بھی نہیں ہوندا. اپنی جڑی خونی برادری وکھری شے ہوندی ہے، بعض اوقات سارے حال بھی پچھو تے ہٹ ویندے ہوندے نا، اصل برادری جو نہ ہوئی. حضرت لوط
دی جو اصل برادری کوئی نہیں، تا اللہ دا پیغمبر پریشان ہو کے آکھن لگا لو ان لی بکم قوا، کاش میری خونی برادری تھاؤں دی، اے تا ساورے حال پچھو تے ہٹے کھلوتے نا۔ خیر معلوم اے تھیا ساورے حالاں نو قابو رکھنا ہوئے تو بندہ بیوی نو قابو کر کے رکھے، سن دے پے ہو؟ ہاں اے جو قابو چ نہیں تا رولا پیا خانتا، توجہ ہے قرآن دے مسئلے سنتے آندے ہو، خانتا ہما فلم یغنیا عنہما من اللہ شیئا، ساورے حال تاں قابو چراندے جو بیوی تے کنٹرول ہوئے۔ ہاں سن دے پے ہو؟ میرے چار لفظ یاد ہیں مستقل جڑے جمعہ پڑھتے ہیں احباب، مستقل چار الفاظ وقت سن گنو۔ ساری شریعت دا مسئلہ ہے، والدہ سامنے آوے اطاعت دی نظر نال دیکھ، ہمشیرہ سامنے آوے شفقت دی نظر نال دیکھ، جے کر بیٹی سامنے آوے رحمت دی نظر نال دیکھ، تے بیوی سامنے آوے تو حکومت دی نظر نال، اسے لے حکومت دی نظر نال دیکھ۔ سن دے پے ہو؟ خیر بھر اگا ٹرو، خانتا ہما فلم یغنیا عنہما من اللہ شیئا، آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جیری عورت خامد دی اجازت تو بغیر دروازے دے باہر قدم چ رکھے، میں آمنہ دے لال نو اللہ دی ذات دی سوتے قسمیں خامد نو پتہ نہیں تے گھر دے باہرو قدم چ رکھا کہ گھر میں دی پئیے اجازت خامد دی طرفوں کوئی نہیں۔ نبی پاک فرمائے جے تو نہیں اپنے گھر جوال کے ناوے اللہ دے فرشتے اس تے لانتا کریں دے رانے۔ اللہ اللہ، معمولی مسئلہ تو ہے نہیں۔ خانتاہما، اس ونج دسائے اے بیٹھے نے حسین نوجوان، آ گئی قوم چھتی تھی کہ اللہ دا پیغمبر پریشان ہو کے آکھن لگا او آوی الى رکن شدید، کوئی پتھراں دا بنایا مضبوط قلعہ تے محل ہوندا، میں وچ وڑ ونجا لک ونجا بند چا کرا، مہمان میرے محفوظ ہو ونجے نا۔ انہاں دروازہ توڑا تے جڑے ویلے اندر وڑن لگے لگا اللہ دا پیغمبر اوے مہمان۔ قرآن اشارہ کر دیتا ہے کہ مہمان دی عزت میزبان دی عزت ہونی ہے۔ مہمان گھر آئے بیٹھا ہوئے تو کوئی بندہ آ کے تکھی مٹھی گل چکرے دے کہ تو جان بھائی میں تو کچھ نہ تھا، یہ نہیں۔ جے کر مہمان آپ نبڑنا ہوندا تو حضرات لوط علیہ السلام میزبان نو پریشان ہون دی کوئی ضرورت نہیں۔ من کان یؤمن باللہ فلیکرم ضیفہ او کما قال النبی صلی اللہ علیہ وسلم، یہ حدیث شریف دے لفظ بیٹھا پڑھدا، آپ فرمیندے نے جیڑا بندہ اللہ نال ایمان رکھ دے تے دعوے میں ایماندارا، اونوں چاہیے مہمان دا اکرام کرے تے مہمان دی عزت کرے۔ میزبان تے مہمان دی عزت سانجھی ہوندی ہے۔ تا اللہ دا پیغمبر پریشان ہوئے تے جڑے ویلے دروازہ توڑ کے تے اندر وڑن لگے، پیغمبر دے منہ وچوں حسرت نال لفظ نکل دے پیان، انہاں اڈو دروازہ توڑا لت اندر رکھی تے مہمان بول پے تے آکھن لگے انا رسول ربک لن یصلوا الیک، اللہ دے پیغمبر پریشان نہ ہو۔ کیوں پریشان نہ ہو؟ آخر پتہ نہیں کہ کرے سن تواڈے نال، او تواڈی بے عزتی میری توہین ہے۔ او آکھن لگے گھبرا نہیں، اساں انسان ہیں، اساں نورانی فرشتے ہیں۔ فرشتے ہو ایک ہی کیویں ہونا خیر کرے کہ فاسر بحالک بقطع من اللیل، اسا تائیں بدماش قوم نو تباہ و برباد کرنا ہے جس دے اندر ڈھا قسم دے عیب موجود ہیں۔ اوہو او دروازہ توڑ کے بڑے اندر بجر ویلے لت رکھی تمسنا یوں نہ ہو
قوم جبریل نے مارا بجا تے نک تے منہ سالم برابر تھیندا گیا. اللہ اللہ. جبریل کوئی معمولی فرشتہ تھا ہی نہیں. آپ صلی اللہ علیہ وسلم فرمیندے نا کہ 23 سال دے نبوت والی زندگی وچ 40 سال دی پہلے دی زندگی نبوت تو پہلے والی تے 23 سال دی زندگی نبوت تو بعد کل 63 سال آپ صلی اللہ علیہ وسلم دی عمر 23 سال دے نبوت والی زندگی دے اندر میں 2 بار جبریل نو اصل شکل دے اندر ڈٹھا ہے تے آپ فرمیندے نے 600 پرن جبریل دے 600 پرن آسمان و زمین نو گھیری کھلوتا آئی. جبریل نے مارے بجا نگ تے منہ برابر تھیندا گئے. دوجا تریجا 4-5 نال جڑے ویلے ایویں بنے ہکا بکا ہو کے پچھو تے ہٹن لگے ایک بن گئی ہے ساڈے نال تے او جبریل تے نال باقی فرشتے آکھن لگے لوط علیہ السلام نو فاسرے بہلک بقطع من اللیل راتوں رات تساں ایتھوں ٹرن دی کرو اللہ کریم دا عذاب آون والا ہے تے جتھا اللہ دا پیغمبر موجود ہوئے اتھا اللہ دا عذاب آ سکدا نہیں. مسئلہ یاد راسی اگلا سنو ایک ما کان اللہ لیعذبہم وانت فیہم وما کان اللہ معذبہم وہم یستغفرون. سورۃ الانفال اے 9واں سپارہ میرے سامنے آیت نمبر 32. رب کائنات فرمیندے جیرے ویلے ابو جہل تے اودی ساری پارٹی بیت اللہ شریف دا پردہ پکڑ کھلوتے آکھن لگے اللہم ان کان ھذا ھو الحق من عندک فامطر علینا حجارۃ من السماء او ائتنا بعذاب علیم. اے اللہ جی آمنہ دلال سچا رسول ہے اسوت بھی نہ منے دے حالانکہ آکھنا تا چاہیے بدبختاں نو اللہ جے سچا رسول ہے تا سانو منن دی توفیق دے آدھے نہ منے دے امطر علینا حجارہ اللہ سارے تے پتھراں دا میچ وسا او تا سانو منظور ہے لیکن کلمہ پڑھنا منظور کوئی نہیں. اب اتنا بعذاب علیم دردناک عذاب چدے منظور نہیں منے دے. عرفان گپا پیچھے مرے توجہ ہن جیرے ویلے عذاب منہ نال منگدے حق تا بندا ہی جو رگڑے ونجے نا پر اللہ فرماندا ہے نا میرے پیغمبر ما کان اللہ لیعذبہم وانت فیہم جے تونی تساں انہاں دے وچ موجود ہو میں باوجود منگن دے وی انہاں نو عذاب دیونا نہیں. کیوں جو جتھا اللہ دا پیغمبر موجود ہوے اتھا عذاب اللہ دا آ سکدا. ہن اے جڑی ساڈی حالت ہے مسلماناں دی چوریاں لڑائیاں قتل فراڈ دھوکھا ظلم زیادتیاں یہ اللہ دی رحمت ہے یا عذاب ہے؟ خدا دے گھر ہی رہ کے تصدیق چکر ہے تو فرشتے لکھ دے پین اے جرا موجودہ معاشرہ تے ماحول بنا کھلوتا ہے. میں ٹھٹھی تقریراں تے ویندا رہنا اتھا میں تقریر ایک بار کیتی تے ایک بزرگ آکھن لگا اگے میں سنیندا ہونا بات یاد دھیانی بات سن کے نہ آکھن لگا پتر گل ہے بھئی ٹھٹھی چوں پیدل ٹردے ہوندے آسے سڑک کوئی نہیں ہوندی میاں علی جڑے ویلے آندے آسے تا رستے تے ڈر ہوندا ہی درنداں دا تے شیراں بھگاڑاں دا ڈر ہوندا ہی او وڈکا آکھن لگا اج اپنے گھر دے اندر انسان نو ظالم انسان دا ڈر ہے. اپنے رحمت اللہ دی کی عذاب ہے تے قانون ہے جتھا اللہ دا پیغمبر موجود ہوئے اتھا عذاب آ سکدا. جی اللہ دے پیغمبر موجود ہوں دے ہر جگہ دے اتے تو اللہ کریم دی رحمت و سیاوت اس امت عذاب نہیں آندا ہوندا. او جڑا خدا ہر جاتے اس دیاں مسجداں وی ہر جاتے جڑا پیغمبر ہک جاتے اس دا روزہ وی کیڑا صاف تے ستھرا مسئلہ ہے. قرآن پاک دی یہ سورت ہے میرے سامنے انفال سورۃ الانفال لکھا ہے سورۃ الانفال مدنیاتن اے مدنی سورت ہے. اچھا اے قرآن پاک دی سورت فاطر میرے سامنے سورۃ فاطر مکیاتن اے مکی سورت ہے. قرآن پاک پڑھتے
تینوں کوئی سورت مکی ہے تے کوئی سورت مدنی ہے. آپ صلی اللہ علیہ وسلم مکے وچن قرآن نازل ہویا تا مکی سورتاں، آپ مدینے گئے قرآن نازل ہویا مدنی سورتاں. یہ ہر جگہ موجود ہوئیں تو مکی تے مدنی صورتاں آکھن دا مطلب معراج ہویا آپ صلی اللہ علیہ وسلم نو. آپ چلے مسجد حرام کو اللہ کریم نے مسجد اقصی تک سیر کرائی، پر مسجد اقصی تو جتنا اتے اللہ نو منظور ہے اللہ کریم گھن گیا ہے. جڑا ہر جگہ موجود ہوئے انہوں آون ونجن دی ضرورت کیڑا صاف مسئلہ ہے. اڈو جمعے دی تقریر تاکھنا کہ اللہ دے پیغمبر موجود ان دے مسلح تے مول سے باپ چل رہا. پچھلے مقتدیاں نہیں پوچھا مولانا صاحب اڈو تا دے پیغمبر موجود ہے تے ود مسلح تے آپ چڑھ گئے ہو. حالانکہ قانون ہے جتھا اللہ دا پیغمبر موجود ہوے اتا صدیق اکبر ہی مسلح تے چڑھ سکدا جے تک اجازت نہ ہوے آمنا دلال دی. اشارتاً حدیث سن گنو، وقت نہیں میں اصل گل کرنا چاہنا. نبی علیہ السلام فرمائے صدیق میں صلح کراون ویدا پیا مدینے شریف تو باہر، جے کر نماز دا ٹائم تھی ونجے تو نماز پڑھوا چھوڑے. آپ صلی اللہ علیہ وسلم گھوڑے تے چڑھ کے تے ٹر پے تاں پتہ لگ گیا جو نماز دا ٹائم آ گیا ہے. حتیٰ کہ انتظار کرے دیاں قضا تھیون دا خطرہ ہو گیا ہے. صحابہ کرام عرض کرن صدیق اکبر نو اللہ دے محبوب پیغمبر دے یارے غار تساں ہن جماعت کرو جو قضا ہون دا خطرہ ہے. صدیق اکبر نماز شروع کرائی، اللہ اکبر الحمدللہ رب العالمین پڑھدیاں میں اشارہ کیتا ہے پڑھدیاں تاں پتہ لگ گیا جو رسول کریم تشریف گھن ہے. تے جڑے ویلے گھوڑے تو آپ لتے تے مسجد دے اندر پہنچے حدیث شریف وچ آئے آپ نیڑے آندے گئے. جڑے ویلے صف وچ پہنچے صحابہ کرام تھوڑا ہٹ دے گئے، نبی پاک اگوں تے آندے گئے تے قانون اللہ دا پیغمبر پچھو نہیں کھلو سکدا. صحابہ تھوڑا ہٹ دے گئے نا، نماز شروع ہوئی. صحابہ کرام کیا کیتا ہے دیکھتے پہ ہو ہاتھ بدی کھڑو تین صحابہ کرام ان شروع کی. حضرت صدیق اکبر جڑے ویلے توجہ کی تھی صحابہ کرام تاڑیاں کیوں پہ مرے نے، ہاتھ دے اوتے ہاتھ کیوں پہ مرے نے. تے جڑے ویلے امام نماز پڑھاوے مصلی دے اوتے تے سجے کھبے مقتدی اونوں نظر آندے اونے نوں کھڑوتا نا بندہ سجے پاس آپ جڑے ویلے اگوں تے صدیق اکبر جڑے ویلے تھوڑا جہی توجہ کی تھی او تے نبی علیہ السلام اگلی صف وچ کھلوتے نا. صدیق اکبر پچھو تے ہٹن لگے نا. نبی پاک اشارہ بھی کیتے صدیق تو پڑھائی رکھ، لیکن صدیق پیچھے آ گئے. آپ صلی اللہ علیہ وسلم آ گئے مصلی تے نماز شروع کی تھی اتھاؤں شروع کی تھی جتھاں صدیق اکبر پہنچے ہوئے نا. نبی پاک سورۃ فاتحہ پڑھی نہیں، سورت شروع ہو گئی. اللہ اکبر کر کے سلام جڑے ویلے پھرے آپ نے فرمایا صدیق اشارہ جو میں کیتا ہے تینوں تو نماز پڑھائی رکھتے میں پچھو نماز پڑھنی ہے. بخاری شریف صدیق اکبر دے لفظ ما ينبغي لابن ابي قحافہ یوم رسول اللہ. بخاری شریف دے لفظ بیٹھا پڑھدا صدیق رو کے جواب دیتے اللہ دے پیغمبر میرا دل گوارا نہیں کرے گا کہ تسا موجود ہو تے امام صدیق اکبر کراوے. اتنا تو صدیق نہیں کھلو سکتا. اور مسئلہ التسبیح للرجال والتسبیح للنساء او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. آپ نے فرمایا اے میرے صحابہ کرام جس ویلے میں آیا تسا تاڑیاں مارنیاں شروع کر دتیاں نا کہ امام دی تسا توجہ کراونی ہوے کہڑے پاسے تو سبحان اللہ آکھا کرو سبحان اللہ. تے جے کر جماعت وچ عورتاں موجود ہیں عورت دی آواز دا بھی پردہ ہے، عورت نو چاہیے